بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک، توں جیویں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے، تب لگ کوک پکار۔ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دے نال محمد حسنین بھٹی تہاڈی سیوا وچ حاضر اے۔ تے اج دی جیہڑی پنجابی بیٹھک دے اندر کوشش ایہہ ہووے گی کہ جیہڑا بہت سارے دوستاں دی فرمائش سی، بہت سارے بیلیاں سجناں نے گل کیتی کہ جی جیہڑے عربی تے فارسی دا جیہڑا مذہبی لٹریچر اے، اوہدے جیہڑے ترجمے نیں، اوہ وی ساڈے تک پہنچنے چاہیدے نیں، لہذا تسی جیہڑا اے نا ترجمے دا آہر کرو۔ تے رب سوہنے دا بڑا کرم اے، اوہدا شکر اے کہ اج دے دیہاڑ، سوموار دیہاڑ اے، مبارک دن، 21 پوہ 2079 بکرمی، 2 جنوری 2023 عیسوی تے 9 جمادی الثانی 1444 ہجری۔ تے اج دے اس دیہاڑ دے اندر مینوں ایہہ توفیق ملی اے کہ میں داتا صاحب گنج بخش رحمۃ اللہ علیہ، سید علی بن عثمان الہجویری رحمۃ اللہ علیہ دی کتاب کشف المحجوب دا پنجابی ترجمہ تے نال شرح اپنے ویکھن والے تے سنن والیاں دی سیوا چ پیش کراں گا۔ اور ایہہ اس لئی ضروری اے کیونکہ بہت سارے بیلی جیہڑے شہراں چ یا پنڈاں تھاواں تے رہندے نیں، تے اوہ ساریاں دی ایہہ آکھنا سی کہ جی تسی ایہہ جیہڑی اے نا کہ جی ایہہ کم کرو۔ چنانچہ آئندہ وی اسی ایہہ آہر جاری رکھاں گے۔ حدیثاں دے ترجمے، قرآن پاک دے جیہڑے تراجم نیں، اوہ سارے ترجمیاں نوں ہولی ہولی اپنی پنجابی بیٹھکاں چ ریکارڈ کرا کے اپنے ویکھن والے تے سنن والیاں دی سیوا چ پیش کراں گے۔ اس توں پہلاں کہ اسی گل اگاں ٹوریے کشف المحجوب دے حوالے نال تے سید علی بن عثمان الہجویری الغزنوی جلابی رحمۃ اللہ علیہ دے حوالے نال، میں ایہہ ضروری سمجھنا واں کہ تھوڑا جیہا پنجابی دے حوالے نال گل کر لئیے، کیونکہ جیہڑی وی ویڈیو ہوندی اے، اوہ ہر ویڈیو نویں ویکھن والے واسطے نویں ہوندی اے۔ اس لئی کجھ گلاں کرنیاں ات ضروری نیں۔ میں ایہہ دسنا چاہواں گا کہ پنجابی دنیا دی پنجویں وڈی زبان اے۔ دنیا چ ایس ویلے 7000 زباناں بولیاں جا رہیاں نیں تے اوہدے چ پنجابی دا پنجواں نمبر اے۔ اور ایہہ بڑی ضخیم زبان اے، وسعت رکھدی اے، ایہدا کھلار بہت زیادہ اے۔ پاکستان دی سب توں وڈی زبان، جس طرح کہ چکوال دے مولوی محمد سلیمان رحمۃ اللہ علیہ جیہڑے صوفی شاعر سن، انہاں نے لکھیا: پشاور تھیں جمنا تائیں، چمبہ تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔ تے سو ایہہ پاکستان دی سب توں وڈی زبان اور آزاد کشمیر دی وی سب توں وڈی زبان اے پنجابی۔ اوتھے وی بڑے بڑے وڈے شاعر ہوئے نیں، پاکستان دے اندر وی وڈے وڈے شاعر نیں، جس طرح کہ خواجہ غلام فرید کوٹ مٹھن والے، پاک پتن والے بابا فرید، بلھے شاہ قصوری، پیر سید وارث شاہ چشتی فریدی، جنہاں ہیر دا قصہ لکھیا، ہیر وارث شاہ بہت مشہور ہوئی۔ تے سو ایہہ سارا جیہڑا سلسلہ وے، ایہہ بڑا بھرواں کم ہویا پنجابی دے وچ۔ نظم دے اندر تے بہت زیادہ وے تے نثر وچ وی ترجمے موجود نیں، تفسیراں موجود نیں ایہدیاں پنجابی چ، قرآن پاک دیاں تے حدیثاں دے ترجمے وی مل جاندے نیں تے فقہ دا کم وی پنجابی چ موجود اے۔ تے اج دے دیہاڑ توں سوموار دا دن، 21 پوہ 2079 بکرمی، 9 جمادی الثانی 1444 ہجری تے 2 جنوری 2023 عیسوی۔ تے اللہ پاک دی توفیق دے نال میں اس کم نوں ٹور رہیا واں، اگاں ٹور رہیا واں تے انشاءاللہ تعالیٰ ایہہ کم جاری رہے گا۔ تے سنن والے تے ویکھن والیاں دی خدمت چ بنتی اے کہ ساڈا جیہڑا یوٹیوب چینل اے کوک پاکستان کوک، اس نوں سبسکرائب کرو تے ٹلی دے نشان نوں ٹچ کر کے جدوں آل آ جائے تاں اس نوں ٹچ کرو، تاں جے آؤن والی ہر نویں ویڈیو تہاڈے تائیں پہنچ سکے۔ بڑی مہربانی۔ ہن اسیں اج دے سرنامے دے حوالے نال گل کراں گے۔ اج چونکہ حضرت علی بن عثمان ہجویری غزنوی جلابی رحمۃ اللہ علیہ دا ذکر ہے، کیونکہ حضور سید علی بن عثمان الہجویری رحمۃ اللہ علیہ نے کشف المحجوب دے اندر تھاں تھاں ہجویر توں ہجویری لکھیا ہے، غزنی تے جلاب، اوہ جیہڑا محلہ سی جلاب، تے اس توں جلابی، تے غزنوی جیہڑا شہر سی، تے ہجویر، ایہہ سارا نسبتاں دا اوہناں ذکر کیتا ہے۔ اس توں ایہہ وی سمجھ آؤندی ہے کہ علاقے دے حوالے نال یا وطن دے حوالے نال جیہڑی پچھان ہے، ایہہ شروع توں ہی وڈے لوک، بزرگ، صوفیاء کرام، اولیاء کرام ذکر کردے آئے نیں۔ ایہہ حضور داتا صاحب نے وی ذکر فرمایا۔ آپ دے بارے چ میں تھوڑا جیہا، اس توں پہلاں کہ میں کشف المحجوب دے وچوں کجھ بیان کراں تے اوہدا ترجمہ، پنجابی ترجمہ پیش کراں، میں دسنا چاہنا کہ حضور سید علی بن عثمان الہجویری سید نیں اور آپ دا سلسلہ نسب حضرت امام حسن علیہ السلام تک پہنچدا ہے، تے یعنی آپ حسنی سید نیں۔ اور اس لئی چند پنجابی دے شعر نیں آپ دے بارے چ کہ توں ایں ابن علی، پنج تن دی کلی، داتا ہجویری تینوں لکھاں نیں سلام، علی ہجویری تینوں لکھاں نیں سلام۔ ولی جپدے نیں داتا تیرا نام، تیرا ولیاں اچ اچا اے مقام۔ علی ہجویری تینوں لکھاں نیں سلام، داتا ہجویری تینوں لکھاں نیں سلام۔ توں ایں ابن علی، پنج تن دی کلی، علی ہجویری تینوں لکھاں نیں سلام، داتا ہجویری تینوں لکھاں نیں سلام۔ آپ حسنی سید نیں۔ تے آپ نے علوم ظاہری تے علوم باطنی دوناں توں استفادہ کیتا اور علم دے حصول واسطے آپ تھاں تھاں پھرے۔ شام، عراق، بغداد، مدائن، فارس، آذربائیجان، طبرستان، خراسان، ماوراء النہر، مختلف تھاواں تے علم دے حصول واسطے ٹردے پھردے رہے۔ تے خراسان توں ہی اگر لیا جائے تے خراسان دے 300 مشائخ دی سیوا چ حضور داتا صاحب نے حاضری دتی تے مختلف علوم حاصل کیتے۔ تے فیر بیعت لئی آپ نے اوہ وی سفر کیتا۔ تے فیر آپ دے جیہڑے مرشد دا ناں سی شیخ ابو الفضل بن حسن ختلی رحمۃ اللہ علیہ، جنہاں دا سلسلہ جنیدیہ سی۔ ایہہ آپ دا سلسلہ وے، سلسلہ جنیدیہ۔ آپ دی جیہڑی گھر والی زندگی ہے، گھریلو زندگی، اس دے بارے چ کجھ صحیح معلومات ساڈے تیک نہیں پہنچ سکیاں، تے جیہڑیاں معلومات تھوڑا بہت کتاباں چ آئیاں نیں، اوہ ایہہ وے کہ آپ دی شادی ہوئی سی۔ کجھ لوک آپ دی اولاد دا وی کہندے نیں، کجھ لوک کہندے نیں کہ اولاد نہیں ہوئی۔ سو اینڈ سو، جو وی ہے، اس بارے صحیح معلومات ساڈے تک نہیں پہنچ سکیاں۔ آپ غزنی توں، ہجویر توں لاہور مبارک تشریف لیائے۔ لاہور دے خطے نوں آپ نے عظمت بخشی۔ تے ایہہ اوہ زمانہ سی جدوں سلطان مسعود غزنوی، جیہڑا کہ سلطان محمود غزنوی دا پتر سی، اوہ لاہور وچ حکمران سی۔ تے اوہدا جیہڑا دور ہے، اوہدا جیہڑا ویلا ہے، اوہ 421 ہجری توں لے کے 432 ہجری تائیں۔ تے حضور داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ علیہ دا جیہڑا سال وصال ہے، اوہ 465 ہجری ہے۔ تے کہیا جاندا ہے کہ آپ نے لاہور وچ 30 ورھے قیام کیتا، یعنی 30 ورھے آپ ایتھے رہے۔ تے آپ دی کتاباں دی گنتی اٹھ دسی جاندی ہے، جد کہ آپ دی سب توں مشہور کتاب کشف المحجوب ہے، کیونکہ باقی کتاباں دے بارے چ کجھ لوکاں نے رولے پائے نیں، اوہدے چ کہیا جاندا ہے کہ حضور داتا صاحب نے لکھیاں کتاباں، مگر اوہ صحیح مواد نصیب نہیں ہو سکیا، ساڈے تک نہیں پہنچ سکیا۔ بہرحال، اس بارے چ پرکھ پڑچول دا کم جاری ہے، لوک کم کر رہے نیں۔ تے ہور کتاباں دا، اوہ جیہڑیاں چھوٹی چھوٹیاں کتاباں نیں، آپ دا دیوان سی جیہڑا چوری ہو گیا سی۔ کشف المحجوب نوں دنیا بھر وچ شہرت حاصل ہوئی۔ ایہہ اک بڑی وڈی تصوف دی کتاب اے جس نوں منیا گیا اے۔ اور اس کتاب دے حوالے نال میں تھوڑا جیہا دساں گا کہ اس دا ناں سید علی بن عثمان الہجویری ہوراں نے کشف المحجوب رکھیا تے اس دے وچ جیہڑا اے نا، اوہ آپ نے تصوف دے اسرار و رموز بیان کیتے، کچھ تاریخی واقعات وی نیں۔ تے ایہدے تقریباً 39 باب نیں، 30 تے 9، 39 باب۔ شروع چ آپ نے اس کتاب دا آغاز جیہڑا اے اوہ دعا توں کیتا اے۔ اس توں بعد اپنا کتاب لکھن دا مقصد دسیا اے، اس دے ناں دے بارے دسیا اے، اپنے بارے دسیا اے، اور ایہہ طریقہ شروع توں چلا آ رہیا اے اور بزرگ دسدے آئے نیں اپنے بارے چ وی اور اپنے علاقے دے بارے چ وی، جس طرح کہ آپ دے ناں دے نال وی علی بن عثمان ہجویری غزنوی جلابی رحمۃ اللہ علیہ، ایہہ آپ دے ناں دے نال شامل اے تے لوک اس حوالے نال آپ نوں جاندے نیں۔ تے آپ نے اپنے بارے دسیا اور شروع چ دعا فرمائی۔ تے دعا دا طریقہ اللہ دے نیک بندیاں دا شروع توں موجود اے۔ جدوں وی اوہ کوئی چنگا کم دا آغاز کردے نیں اور اس کم دے حوالے نال اوہ دعا کردے نیں اور اللہ کول توفیق منگدے نیں، اور اوہناں دا اوتھے ایہہ سوچ ایہہ ہوندی اے کہ ہر کم اللہ دی توفیق نال ای ممکن اے۔ بندہ چاہے اپنی ذاتی کوشش دے نال اوہ کجھ نہیں کر سکدا، جے رب نہ چاہے تاں کجھ نہیں ہو سکدا۔ اس لئی اوہ توفیق منگدے نیں۔ اس حوالے نال استخارے وی کیتے جاندے نیں تاکہ اللہ تعالیٰ دی جیہڑی منشا اور مرضی اس کم وچ شامل ہو جائے اور اوہدی توفیق دے نال کم توڑے چڑھ جائے۔ حضور داتا صاحب نے اپنی کتاب دے شروع وچ دعا کیتی اے، جیہدا ترجمہ پنجابی ایہہ وے: اے ساڈے رب، ساڈے اتے اپنی کامل رحمت نازل کر تے ساڈے عملاں نوں نیکیاں دے نال سجا دے۔ تمام تعریفاں اس ذات پاک لئی نیں جس نے اپنے اولیاء واسطے عالم ملکوت دے راز کھول دتے تے اپنے برگزیدہ بندیاں نوں اسرار جبروت توں آشنا کر دتا۔ کہن دا مقصد ایہہ وے کہ مختلف عالم نیں، جبروت، ملکوت، اوہدے جیہڑے رازاں توں جیہڑا پردہ چکیا اے، اوہ اولیاء کرام واسطے رب نے اپنے خاص نیک بندیاں نوں، اولیاء کرام نوں پردے چک کے اوہ راز دس چھڈے نیں۔ حضور داتا صاحب نے وی اس کتاب دا ناں اسے لئی کشف المحجوب رکھیا۔ کشف المحجوب دا مطلب ایہہ اے کہ پردیاں دا اٹھ جانا، غیب دی چیزاں دا ظاہر ہو جانا، رازاں دا بیان اے اس کتاب دے اندر۔ تے حضور داتا صاحب نے وی ایہدے وچ شروع وچ دعا کیتی اے، اللہ تعالیٰ دی حمد و ثنا کیتی اے۔ اس توں بعد درود پاک جیہڑا نا اوہ پڑھیا اے۔ اور درود پاک پڑھن دا مقصد وی ایہہ وے کہ اللہ تعالیٰ دی حمد و ثنا توں بعد اس کم دے اندر برکت لئی ہر نیک بندے نے حمد توں بعد نعت لکھی اے، درود پاک پڑھیا اے، تاں جو اس کم دے وچ برکت شامل حال ہو جائے۔ فیر حضور داتا صاحب لکھدے نیں، علی بن عثمان بن ابی علی الجلابی الغزنوی الہجویری نے آکھیا کہ اے طالب سعادت، رب سوہنا تینوں سعادت نصیب کرے۔ آپ فرما رہے نیں، میں استخارہ کیتا، میں استخارہ کیتا تے دل وچ آؤن والی ہر غرض توں منہ پھیر لیا تے اللہ پاک دی توفیق دے نال تیار ہو کے میں کوشش کیتی کہ میں کتاب لکھاں۔ تے فرما رہے نیں کہ اے طالب سعادت، اے طالب سعادت، یعنی اے حق دے طالب، اللہ تعالیٰ تینوں سعادت نصیب کرے۔ ایہہ آپ دے خطاب دا طریقہ اے۔ آپ نے کشف المحجوب دے اندر بڑا مٹھے رنگ دے نال گل کیتی اے اور مٹھے لفظاں دے اندر لوکائی نوں خطاب کیتا اے۔ جس طرح کہ آپ نے فرمایا، اے طالب صادق، یعنی ایہہ حق دی راہ دے طالب، یعنی جیہڑا پڑھن والا اے، اوہ وی ایہدے وچ اوہدی رلت ہو جاندی اے۔ جس ویلے اوہ پڑھدا اے، اے طالب صادق، تے انج محسوس ہوندا اے حضرت سید علی بن عثمان الہجویری اوہدے نال مخاطب نیں، اوہدے نال گل بات کر رہے نیں پڑھن والے نال۔ یعنی اے طالب صادق، اللہ تعالیٰ تینوں سعادت نصیب کرے، یعنی تینوں نیکی دے رستے تے چلائے۔ تے میں استخارہ کیتا تے اپنے دل وچ آؤن والی ہر دنیاوی غرض توں منہ پھیر لیا۔ تے فرماندے نیں کہ میں اس دا ناں کشف المحجوب رکھا۔ میں اس دا ناں کشف المحجوب رکھیا۔ تے میں اللہ تعالیٰ کولوں توفیق منگنا واں، مدد منگنا واں کہ اوہ مینوں اس کتاب، اس کم نوں مکمل کرن دی، توڑ چڑھان دی توفیق دیوے۔ فیر آخر تے لکھدے نیں، ساریاں توفیقاں اللہ ولوں نیں۔ نیکی دا ہر کم، اوہدی توفیق رب تعالیٰ ولوں۔ اگلی فصل دے اندر آپ لکھدے نیں، میں کتاب دے شروع چ اپنا ناں لکھیا اے۔ اس توں دو چیزاں مراد نیں۔ اک خاص لوکاں بارے تے دوجی عوام بارے، لوکائی بارے، عام لوکائی بارے۔ فیر فرماندے نیں، لوکائی دے متعلق تے ایہہ وے کہ جدوں علم توں محروم لوکی ویکھدے نیں کہ کسے کتاب اتے مصنف دا ناں موجود نہیں، تے اوہ جھوٹ بول کے، جھوٹ گھڑ کے اس کم نوں، اس لکھت نوں اپنی لکھت ظاہر کرنا شروع کر دیندے نیں۔ تے اس طرح جیہڑا اس لکھت دا اصلی مصنف ہوندا اے، اس دی لکھت دا مقصد فوت ہو جاندا اے۔ جمع، تالیف تے تصنیف دا مراد ایہی ہوندا اے کہ مصنف دا ناں زندہ رہوے تے پڑھن والے تے علم دا ذوق رکھن والے دعا کرن، دعائے خیر کرن تے اوہ مصنف نوں، لکھاری نوں اپنی دعاواں چ یاد رکھن۔ فیر اگے لکھدے نیں، ایہہ حادثہ مینوں دو واری پیش آیا، یعنی کسے نے آپ دی کتاباں نوں اپنی طرف منسوب کیتا تے دو واقعے آپ ایتھے بیان کر رہے نیں کتاب دے شروع۔ فرماندے نیں، اک تے میرا اشعار دا دیوان سی، جیہڑا کسے نے منگیا تے لے گیا۔ تاں فرماندے نیں، کیونکہ اس دیوان دا جیہڑا اوہ میرے کول پیا سی، اس توں اڈ میرے کول دوجا کوئی نسخہ موجود نہیں سی۔ آپ فرما رہے نیں، میرے کول دوجا نسخہ اس ویلے موجود نہیں سی۔ تے اس نے کی کیتا، جیہڑا دیوان آپ دا لے گیا سی بندہ، اس نے آپ دا ناں اس نسخے توں مٹا دتا، ختم کر دتا۔ تے انج حضور داد صاحب فرما رہے نیں، اس نے میری محنت نوں برباد کیتا۔ تے اگے آپ صوفیاء دے طریق دے مطابق، جیہڑا صوفیاء دا طریقہ اے کہ اوہ گناہگاراں نوں وی رعایت دیندے نیں، معاف کر دیندے نیں۔ آپ فرماندے نیں، اللہ تعالیٰ اس نوں معاف کرے، اللہ تعالیٰ اس نوں معاف کرے۔ ایہہ اک واقعہ اپنے شعری دیوان دے حوالے نال حضور داتا صاحب بیان فرما رہے نیں۔ تے فیر اگے جا کے آپ لکھدے نیں کہ دوسری واری کی ہویا۔ آپ فرماندے نیں، میں تصوف دے حوالے نال، طریق تصوف دے اتے اک کتاب منہاج الدین لکھی۔ یعنی ایہہ آپ نے اپنی دوسری لکھت دا ذکر کیتا اے ایتھے۔ فیر لکھدے نیں کہ اک نااہل مدعی، یعنی جیہڑا اس قابل نہیں سی کہ اوہ مسائل نوں بیان کر سکے منہاج الدین دے وچ جیہڑے میں بیان کیتے نیں۔ تے آپ فرماندے نیں، میں اوہدا ناں نہیں ظاہر کرنا چاہندا، میں فیر وی اوہدا پردہ رکھنا چاہنا۔ ایہہ وی اولیاء کرام دی صفت اے، جیویں کہ حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ فرماندے نیں، صوفی شاعر، کہ پردہ پوشی کم فقر دا، تے میں طالب فقراواں، عیب کسے دے پھول نہ سکاں، ہر اک تھیں شرماواں۔ تے حضور داتا صاحب لکھدے نیں کہ جدوں میں منہاج الدین تصنیف کیتی تے اک نااہل بندہ جیہڑا اس قابل نہیں سی کہ اوہناں مسائل نوں بیان کر سکے، اس نے میری اس تصنیف دے اتوں وی میرا نام مٹا دتا تے لوکاں چ مشہور کر دتا کہ ایہہ اس دی لکھت اے۔ جد کہ خاص لوک جیہڑے جاندے ہن، اس دی قابلیت، اس دی اہلیت توں واقف سن، اوہناں نوں ایہہ پتہ سی کہ ایہہ غلط کہہ رہیا۔ اوہناں ساریاں نے اس دی جسارت دا مذاق اڑایا اور کہیا کہ توں ایہہ کم کرن دا اہل ہی نہیں۔ تے باری تعالیٰ نے اس اتے نحوست طاری کر دتی۔ تے اس دا ناں حق دے طالباں دی فہرست چوں کڈھ دتا۔ یعنی بطور سزا اللہ تعالیٰ نے طالبانِ حق دے وچوں اس نوں فارغ کر دتا، اس توں کڈھ دتا۔ گل اگاں ٹوردیاں حضرت سید علی بن عثمان الہجویری لکھدے نیں، جتھوں تک خاص لوکاں دا تعلق ہے تے اوہناں دے متعلق ایہہ وے کہ جدوں ویکھدے نیں کہ کتاب دا لکھاری اس علم، اس فن دا عالم تے پڑچولی ہے، تے اوہ اس لکھاری دے حقوق دی رعایت کردے نیں، اوہدا خیال رکھدے نیں۔ تے کتاب دا مطالعہ کردیاں، یعنی کتاب پڑھدیاں، اس نوں یاد رکھدے نیں۔ تے اس طرح کتاب لکھن دا جیہڑا مقصد ہے لکھاری دا، اوہ بہت احسن انداز دے نال پورا ہو جاندا ہے۔ اخیر تے لکھدے نیں، واللہ اعلم بالصواب، کہ اللہ تعالیٰ ہی ہر شے نوں بہتر جاندا ہے۔ ایتھے حضور داتا صاحب رحمۃ اللہ علیہ نے دو تن گلاں بیان فرمائیاں نیں۔ جیہڑے نکات نیں اوہ سامعین و ناظرین دے سامنے میں پیش کرنا چاہواں گا۔ اک تاں اوہناں اپنا ناں دسیا، علی بن عثمان بن ابی علی جلابی غزنوی ہجویری۔ اس توں بعد اپنی کتاب دا ناں کشف المحجوب رکھیا، اس بارے دسدے نیں۔ فیر اپنا ناں لکھن دی وجہ دسی، اوہ دو فیر واقعات بیان کیتے۔ اک آپ دا شعری دیوان جیہڑا اک بندہ لے گیا سی تے اس نے اپنے ناں توں اوہ شائع کر دتا، مشہور کر دتا۔ تے اللہ تعالیٰ دے اگے حضور داتا گنج بخش عرض کر رہے نیں کہ اللہ تعالیٰ توں اس نوں معاف کر دے۔ دوسری کتاب آپ منہاج الدین دا ذکر کیتا ہے، اوہ طریقے تصوف تے سی۔ تے آپ فرما رہے نیں، اوہ وی اک بندے نے اپنے ناں توں مشہور کرن دی کوشش کیتی۔ تے جیہڑے خاص لوک سن، اوہ جاندے سن ایہہ اینا اہل نہیں، ایہہ سید علی بن عثمان الہجویری دا ہی کم ہے جو لکھ سکدے نیں، ایہہ جھوٹ بول رہیا ہے۔ چنانچہ سزا دے طور تے اتے نحوست طاری ہوئی، اوہدا ناں طالبانِ حق دے وچوں رب تعالیٰ نے کڈھ دتا۔ تے فیر اوہ غرض و غایت مقاصد بیان کر رہے نیں کہ خاص لوکاں لئی ایہہ وے کہ اوہ جدوں کتاب دے لکھاری دا، اس دے علم دا، اس دے فن دا مطالعہ کردے نیں، اس نوں ویکھدے نیں تے اوہ پوری اوہدی رعایت کردے نیں تے اس علم نوں یاد کر کے اس نوں اگے پہنچان دی وی کوشش کردے نیں، جس دا ثواب لکھاری نوں ملدا ہے۔ اس طرح کتاب لکھن دا مقصد بطریق احسن، بہت اعلیٰ طریقے دے نال، بہت ودھیا طریقے دے نال پورا ہو جاندا ہے۔ فیر اگلی فصل دے وچ حضور داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ علیہ لکھدے نیں کہ میں استخارہ کیتا اس کتاب دے حوالے نال اور اللہ تعالیٰ دے حضور مدد طلب کیتی۔ تے فرماندے نیں کہ انسان ایہہ نہ سمجھے کہ اوہ اپنی کوشش دے نال کم کر سکدا ہے۔ اوہ جیہڑا وی کم کرے، کوشش اوہ ضرور کرے، پر مدد اللہ کول طلب کرے، توفیق اللہ کول طلب کرے، کیونکہ جیہڑی تدبیر ہے، اوہ انسان دی تدبیر تے ہو سکدی ہے، مگر اوہدی کامیابی دا دارومدار اللہ دی توفیق دے نال ہے۔ فرماندے نیں، اللہ دی ذات ہی بہتر جاندی ہے، کیوں جے نیکی اور بدی سب اوہدے تابع وے۔ تے اس لئی آپ فرما رہے نیں، سب کماں نوں اللہ دے سپرد کرنا ایہہ سنت مبارکہ ہے، اور اوہدا اوہناں تذکرہ کیتا ہے اس فصل دے اندر۔ اگلی فصل دے اندر اپنی ایسے گل نوں حضور داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ علیہ اگاں ٹوردیاں لکھدے نیں کہ جیہڑا میں گل کیتی ہے کہ میں دل وچ آؤن والی ہر غرض توں منہ پھیریا، اس دا مطلب ایہہ وے کہ میں ایس کم کرن دے وچ کوئی نفسانی غرض رکھی نہیں، اور میں اللہ تعالیٰ دے حضور ایہہ عرض کیتا ہے کہ اللہ تعالیٰ ایہہ کم خالص تیری ذات واسطے وے، تیری خوشنودی واسطے وے، لوکاں دی ہدایت واسطے وے۔ کیونکہ ہر اوہ کم جیہدے وچ نفسانی غرض آ جائے، ریاکاری آ جائے، اوہدے چ برکت اٹھ جاندی اے۔ آپ فرماندے نیں، اوہدے چ برکت نہیں رہندی تے دل صراط مستقیم توں ہٹ کے دنیا دے کماں چ لگ جاندا اے۔ تے فیر اگے جا کے لکھدے نیں کہ ایہدیاں ہن دو صورتاں نیں کہ نفس دی غرض پوری ہو جاندی اے یا نہیں ہوندی، تے جے ہو جاوے تے فیر اوہ بندے دی ہلاکت دا باعث بندی اے، کیونکہ نفس یا نفسانی خواہشات، ریاکاری، آخرکار اس دا نتیجہ اچھا نہیں ہوندا۔ تے ریاکاری نوں وی ایڈا ایسا برا مرض اے جیہدے وچ اگر نفس مبتلا ہو جائے تے بندہ اللہ توں دور ہو جاندا اے۔ ایہہ اک شرک اے کہ اللہ دی بجائے لوکاں دی خوشنودی لئی کم کرنا۔ تے ایہہ نفسانی غرض انسان دی ہلاکت دا باعث بندی اے تے آخرکار ایہہ دوزخ دی چابی اے۔ آپ لکھدے نیں، ایہہ دوزخ دی چابی اے۔ جیہڑا بندہ اپنے نفسانی خواہشاں دی تکمیل وچ لگا رہندا اے، اوہ دراصل اوہدیاں نفسانی خواہشاں اوہنوں دوزخ ول لے جاندیاں نیں۔ فیر فرماندے نیں، جیکر غرض پوری نہ ہووے تے اس دا بوجھ بہت حد تک اس دے دل توں دور ہو جاندا اے تے ایہہ ای اوہدی نجات اے۔ یعنی نفسانی غرضاں توں بندہ اگر دور ہو جائے تے بندہ نجات پا جاندا اے۔ در حقیقت، حقیقت دے وچ نفسانی غرضاں نوں ختم کر دینا ہی بہشت دے دروازے دی چابی اے۔ باری تعالیٰ نے فرمایا، ونہ النفس عن الہویٰ فإن الجنۃ ہی المأویٰ۔ پنجابی ترجمہ، ایہہ سورۃ النازعات دی آیت، ایتھے سید علی بن عثمان الہجویری درج کر رہے نیں حضور داتا صاحب۔ ونہ النفس عن الہویٰ فإن الجنۃ ہی المأویٰ۔ جس نے نفسانی خواہشاں نوں روکے رکھیا، ضرور اس نوں جنت وچ ٹکانا ملے گا۔ یعنی اس وچ کوئی شک نہیں کہ فیر جنت ہی اس دا ٹکانا ہووے گا۔ جس نے نفسانی خواہشاں توں اپنے آپ نوں روکے رکھیا، فیر ضرور ایہدے وچ کوئی شک نہیں کہ فیر ضرور جنت ہی اس دا ٹکانا اے، یعنی اس نوں جنت وچ ہی مکان ملے گا، اوتھے رہائش ملے گی۔ اوہ مستقل اللہ تعالیٰ اوہنوں جنت تے جگہ دیوے گا، جس نے نفسانی خواہشات نوں اللہ لئی رد کر دتا۔ ایتھے ایس فصل دے وچ حضور داتا صاحب نفسانی جیہڑی رعونت اے، اس توں بچن دی تلقین کر رہے نیں، اور جیہڑا بچ جاوے اس لئی جنت دے وچ ٹکانا اے، جنت دے دروازے دی چابی اے، تے جیہڑا اس نفسانی خواہشات دا شکار ہو جائے، اس دے وچ مبتلا ہو جائے، تے آخرکار ساری زندگی وی اوہ لگا رہوے، تے اس نوں جنت وچ نہیں بلکہ دوزخ دی چابی اس نوں ملے گی۔ اس لئی دنیا دا کوئی وی جیہڑا کم اے، جیہڑا وی دنیا دا کم ہووے، جیہڑا دنیا چ کم کرو، اس نیکی نوں اللہ لئی کرو۔ ایہی اہل حق دا طریقہ اے۔ اس فصل وچ حضور داتا صاحب نے ایہی بیان کیتا اے۔ اگے چل کے لکھدے نیں کہ ایہہ جیہڑا میں اس کتاب دا ناں کشف المحجوب رکھیا اے، ایہدا مقصد ایہہ وے، کتاب دے ناں توں ہی ایہدا مقصد ظاہر اے، ایہدا مفہوم ظاہر اے، ایہدا مطلب ظاہر اے۔ آپ فرماندے نیں، میں ایہدا ناں اس لئی ایہہ رکھیا اے کہ جدوں ایہہ ناں کوئی پڑھے، بولے، تے اس دا مفہوم ظاہر ہو جائے، اس لئی اس دا ناں میں کشف المحجوب رکھیا اے۔ تے اہل بصیرت جدوں اس دا ناں سنن تے اوہناں نوں معلوم ہو جائے کہ اس کتاب دا سرنامہ کی اے۔ معلوم ہونا چاہیدا اے کہ سوائے اولیاء کرام دے جیہڑے بارگاہ حق دے مقرب ہوندے نیں، لوک حقیقت توں آشنا نہیں ہوندے۔ تصوف دی چار ملازم نیں: شریعت، طریقت، حقیقت تے معرفت۔ حقیقت اور معرفت دے بارے داتا صاحب لکھ رہے نیں کہ اولیاء کرام کیونکہ خاص لوک نیں، اللہ دے برگزیدہ بندے نیں، اوہ حقیقت آشنا ہوندے نیں، حقیقت نوں جاندے نیں۔ جیویں اک ہور ولی اللہ بلھے شاہ قادری لکھدے نیں، شریعت ساڈی دائی اے، طریقت ساڈی مائی اے، اگوں حق حقیقت آئی اے، اتے معرفتوں کجھ پایا اے۔ اللہ دے برگزیدہ بندے سید بلھے شاہ رحمت اللہ علیہ نے حضور داتا صاحب دے ایس بیان نوں اگر ویکھیا جائے، اس دی روشنی دے اندر گل کیتی جائے تاں اوہناں نے وی معرفت دیاں گلاں کیتیاں اپنی شاعری دے وچ۔ سوائے اولیاء کرام دے، داتا صاحب فرماندے نیں، جیہڑے حق دے مقرب بندے نیں، حق دے قربت وچ نیں، اللہ تعالیٰ دے برگزیدہ بندے نیں، دوجے لوک حقیقت آشنا نہیں ہوندے۔ کیونکہ ایہہ کتاب حقیقت دی راہ نوں کھول کے بیان کردی اے، اوہناں دی شرح کردی اے تے بشریت دے پردیاں نوں اٹھاندی اے، اس لئی اس دا ناں کشف المحجوب ہی ہونا چاہیدا سی۔ تے اس لئی آپ فرماندے نیں، کشف محجوب چھپی ہوئی چیزاں دی ہلاکت ہے، یعنی جدوں کشف ہو جاندا ہے تے چھپیاں ہوئیاں چیزاں ظاہر ہو جاندیاں نیں۔ تے اس لئی آپ نے اس کتاب دا ناں کشف المحجوب رکھیا ہے، کیونکہ ایہدے وچ آپ نے حقیقت دے راز بیان کیتے نیں اللہ دی توفیق دے نال۔ لو جی، اج دی ایس پنجابی بیٹھک دے وچ حضور سیدنا سیدی علی بن عثمان الہجویری المعروف داتا گنج بخش لاہوری رحمت اللہ علیہ دی کتاب دے وچ جیہڑی مڈھلی گل بیان ہوئی ہے، اوہدے وچوں کجھ چونویاں گلاں دا پنجابی ترجمہ میں اپنے سنن والے تے ویکھن والیاں دی سیوا چ پیش کیتا ہے۔ اس وچ آپ نے اپنے ناں دے بارے دسیا ہے، علی بن عثمان بن ابی علی جلابی غزنوی الہجویری، یعنی اپنے پچھلے علاقے دا وی دسیا ہے۔ اس توں بعد آپ نے اپنے ناں دے بارے دسیا کہ میں ایہہ ناں کیوں بیان کیتا ہے۔ فیر جیہڑیاں آپ دیاں کتاباں چوری ہوئیاں، اس بارے ذکر کیتا ہے۔ اپنے دیوان جیہڑا چوری ہویا، منہاج الدین دے بارے جیہڑے بندے نے آپ دا ناں مٹا کے اپنے ناں توں شائع کیتی، اس دا ناں اہل حق توں خارج ہو گیا۔ اور ایتھے اک نصیحت ہے کہ جدوں تسی کسے دا کم، کسے نیک بندے دے کم نوں اپنے ناں دے نال شائع کرو گے تے اوہ دنیا اور آخرت دے اندر رسوا ہو جائے گا۔ تے ایتھے حضور داتا صاحب نے وی ایہہ بیان کیتا ہے کہ اس بندے دا ناں اللہ تعالیٰ نے طالبان حق دی فہرست چوں کڈھ دتا سی۔ فیر آپ نے اگے چل کے استخارے دا ذکر کیتا ہے، اللہ تعالیٰ کول مدد اور اس دی توفیق واسطے دعا دا ذکر کیتا ہے کہ میں اللہ تعالیٰ کول توفیق منگنا، کیونکہ ہر نیکی اللہ تعالیٰ دی طرفوں ہے۔ تے نال ایہہ دسیا ہے کہ میں جیہڑا ایہہ کم کر رہیا ہاں، ایہدے وچ میں اپنے دل وچ آؤن والی ہر نفسانی غرض توں منہ پھیر لیا ہے تے اللہ تعالیٰ دے اگے عرض کیتا ہے کہ اوہ مینوں ایہہ کم نوں خالص طریقے نال کرن دی توفیق دے، کیونکہ جس کم وچ نفسانی غرض آ جائے، اوہ ہلاکت دی چابی ہے، اوہ دوزخ دی چابی ہے۔ تے جدوں نفسانی غرضاں نوں انسان ختم کر لوے، ریاکاری توں، دکھاوے توں نجات پا لوے، تے اوہ کی ہے؟ اوہدے بارے چ وی حضور داتا صاحب نے قرآن پاک دی سورت جیہڑی ہے، سورت النازعات دا، اوہدی اک حوالہ دتا ہے اور اک آیت مبارکہ ذریعے دسیا ہے۔ میں اوہ آیت مبارکہ دوبارہ پڑھاں گا، اک واری فیر ویکھن والے تے سنن والے سیوا چ پیش کراں گا۔ ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ بس اوہ لوکی جنہاں نے اپنے آپ نوں اپنی نفسانی خواہشات توں روک لیا، فیر ضرور جنت اوہناں دا ٹکانا ہووے گی، یعنی جنت اوہناں لئی مستقل ٹکانا ہووے گی۔ تے آپ نے فیر اگے چل کے کشف المحجوب دے بارے دسیا کہ اس ناں دا مطلب کی ہے، اور ایہہ دسیا ہے کہ اس ناں توں، یعنی ایسا جامع ناں آپ دس رہے نیں کہ میں ایسا جامع ناں دسیا ہے کہ کتاب دے ناں توں ہی ایہدا مطلب ظاہر ہو جائے۔ آپ فرما رہے نیں اہل بصیرت جان لین کہ جدوں ایہدا ناں سنن کہ اس کتاب دا سرنامہ کی ہے۔ جیویں کہ آپ لکھدے نیں کہ میں اس کتاب دا ناں کشف المحجوب رکھیا ہے، جس دا مقصد ایہہ وے کہ کتاب دے ناں توں ہی ایہدا مفہوم ظاہر ہو جائے تے اہل بصیرت جدوں ایہدا ناں سنن تے اوہناں نوں ایہہ پتہ چل ونجے کہ اس کتاب دا سرنامہ کی ہے، یعنی اوہناں نوں پتہ چل ونجے کہ اس کتاب دا ناں کی ہے تے اس کتاب دا سرنامہ کی ہے، یعنی اس کتاب دے ناں توں ہی کتاب دا مقصد ظاہر ہو رہیا ہے تے اہل بصیرت جان لین۔ فیر اگے آپ نے اولیاء کرام دے بارے دسیا کہ حقیقت دے اوہ راز بیان کردے نیں، کیونکہ اوہ اللہ دے مقرب بندے نیں۔ اور ایس کتاب دے اندر وی اللہ دے مقرب بندے حضرت سید علی بن عثمان الہجویری المعروف داتا گنج بخش لاہوری رحمۃ اللہ علیہ نے حقیقت دے راز بیان کیتے نیں۔ آخر دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں ایس کتاب کشف المحجوب دے اندر کیتیاں گئیاں حقیقت دیاں گلاں دے اتے عمل کرن دی توفیق دیوے۔ آمین ثم آمین۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ اس کم نوں توڑ چڑھا دے، جیہڑا اج دے دن توں جس دا مڈھ بجھ دتا گیا ہے، اس ترجمے دا تے شرح دا کشف المحجوب دے وچوں بیان کرنا اج توں شروع کر دتا گیا ہے۔ تے کوک پاکستان کوک دی ایہہ خوش بختی ہے کہ اسی ایہہ اپنی پنجابی بیٹھک راہیں کشف المحجوب دا پنجابی ترجمہ تے شرح کجھ چنے چونویں سرنامیاں ہیٹھ پیش کر رہے ہاں، جیہڑے حضور داتا صاحب بیان کیتے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ سلسلہ اس کتاب دے، پوری کتاب دا جیہڑا نا ترجمہ جنا ہو سکیا اسی بیان کراں گے، عنوانات دے چن کے اور سرنامیاں ہیٹھ، مختلف سرنامیاں ہیٹھ جیہڑے کشف المحجوب دے وچ حقیقت دے راز بیان کیتے نیں تے اسرار و رموز۔ ہن میں اپنے سنن والے تے ویکھن والیاں کولوں اجازت چاہواں گا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔